جنازے ایک نہیں دو تے دوویں جنازے مظلوم 28 سفر علی دی دھی دے اس بھرا دا جنازے جیندے جنازے تے راج کے وین کیتے سے شاءاللہ تھوڑا بھلا ہوئے میں تا انتظار پیا کرداں اپنی نگاہاں کوئی بھی بندہ اپنا خیال موسمل نہ کرے پہلا جنازہ رسول خدا دا او بھی مظلوم آج ٹورن تے آج جنازہ نہیں پہلے جنازے دی اتنی مظلومیت چپڑا ہک دھی آئی بلکہ سرالے پورے ملک دا مجمع ترائے دہاڑے جنازہ رکھ کے وے دیرے امتہ کوئی آندہ ہوئے اور مکان دی ابتدا پھر امجد شاہ جی بولتجا جی حسین دی اممہ شاءاللہ انجے اے ہانج اے پھوڑی شاءاللہ عطا کیتی رکھے شاءاللہ صف بچاون دی توفیق مالک واپس کسے تو نہ لویں جیڑا وچھاوے اودیاں نسلہ نو قائم علیہ السلام دے انقلاب تک اے ازاداری اے ماتمداری اے گریہ اے پرسا مخدوم صاحب نصیب روے ساڑھے علاقے اعلان ہوئے نا بلکسر فلاں مومنٹ ٹر گیا ہے 5 بجے جنازہ ہے ساڑھی ثقافت کام چھوڑ کے صرف 5 بجے اسی جنازہ گاہ یا امام بارگاہ نہیں ویندے جس گھر جو جنازہ اٹھنا ہوئے وہ دی دیوار نال ون کھڑ دیا انہیں جنازہ اٹھ سی اسا نال ٹرنا ہے انجی بابا جی مرن آلے دی ہوئے نا جنازے دے کول کوئی دھی تے گلی تے کھلوتے مہماناں نو آپ پہ پتہ لگ ویندا ہے جو ہون جنازہ اٹھ دا پیا ہے کتنا مسائب میں پڑھنا ہے 70 دے بعد پتہ لگ سی ہائے تو میں ہر پاسے سن رہے ہیں کمال روحانیت کم توڑا دل نے جنازے تے مکان دین تے باو جی ایک دھی بھی جنازے دے کول ہوئے نا تو دور تو آئے مہمانہ نو گلی اوہلے تے کھلے انو پتہ لگ ویندے اندر جنازہ اٹھ گیا کیوں دھی دے وین دس دن جنازہ ٹور پوے دھی نال نہیں ویندی دھی دی حد دروازہ نہ جنازے گا نہ قبرستان بلکہ ایک شاعر دیاں 2 سطرہ نافذ آباد دا شوکت ناز شاعر ہے حبیب رضا حیدری صاحب دا پھپھو زاد بھائی ہے میں نے بڑیاں ہی پسند ہیں انہاں کمال ایک بزرگاں دے انداز بابا جی ایک درد لکھے دھی ٹر دیا سی بوئے تک جدہ حویلی دا در آوے نا تے جنازہ کا جی باہر نکلن لگے وقت باہر تنال ونجنا نہیں ہوندہ وقت ایک واری پلنگ جھکا کرا کے چہرے تو چادر ہٹا کے دھی پوچھ دیئے پیو دے میت کولوں بھاویں جیندیاں ہوویں ماوا کفن چوم چوم کے آگسی من 10 بابا تیرے ویڑے ویچ آگوں آواں یا نا اللہ جل یا وقیت اللہ اللہ جل یا منتقم میری شام دی مخدومہ دے دار تو پنی خیرات ہے تیری آنج میں بسم اللہ کرا شالہ وسو پہ نسلہ سلامت ہونا کتنا ایک اختصار پیر امجد صاحب میں کر سکتا میں کوشش کرداں بہت جلدی دوجا جنازہ پڑھا وہ جنازہ ٹور ویندے تھی بہ ویندی ہے دروازہ بند نہ کر سی بوا حویلی دا کھلا رکھ کے پیو دا جنازہ ٹور کے دی دی نگاہ اسی بھائی جان دروازے تھے جدہ بھیرا دفن کر کے ولن اٹھی کے ویر دے گل لگ کے پوچھ سی کتنے بندے آیان میرے بابے دے جنازے چ کتنے بندے ہیں وقت بھیرا کے نا پورا علاقہ اشارہ گراں ہائی وقت ایک تسلی ہو ویندی ہے چلو یتیم ہو گئیاں سار تے ہاتھ رکھنا لے ڈھیرن میرے ہمدرد ڈھیرن ترائے دے اڑے جنازہ رکھ کے راہ ڈٹھا تریجے دے اڑے علی دفنا بن گئے دفن کر کے علی جو ولن واپس تے کھلا دروازہ تے حسین دی اماں مٹی تو اٹھے اجاں بی بی پوچھیا نائی علی دیوار الموں کر کے آدن نارواں میں کوئی نہیں آیا مرحبا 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 میں ماحول موسم نو مد نظر رکھ کے اتھائیں وین کر کے براندگی کرا سکتا اگر میرا بابا امجد صاحب کوڑی بچھانا لے کر اجازت دے 10-15 منٹ تا میرا دل ہے
میں علی بادشاہ دے امیر پتر دی غریبی پڑھا. پہلا دکھ نامی دفعہ زہر ملی. ستائی سفر دی شام ملے. روزہ دار امام بھائی جان قاتلہ دا نام بیٹا یاد رکھنا جہدہ بنت اشس ملونہ. شام چوائی ہوئی زہر روزہ دار دے شربت اچ ملا کے امام نو پیش کی تھی. ان للہ و انا الیہ راجعون پڑھ کے نفیس امام امیر امام ہن دو بھرا حسن امیر تے حسین غریب. بھائی جان حسن مزاج دے امیر حسین مزاج دا غریب. دوویں بھرا چلو ستر آ گئی سامنے. بابا تساں ستر آکھی ہے نا ستر آ گئی سامنے سردار صاحب تے میں آکھی ونجا حسن مزاج دا امیر حسین مزاج دا مدینے دی گلی اچ. دوویں بھرا اکٹھے ٹرنا تا امیر چھاں تے ٹردا ہی غریب ٹرن واسطے ہی دھوپ ودا لبدا ہوندا ہی. واہ بھائی واہ. وستے ویلے امیر نو چھاں پسند آئی غریب نو دھوپ پسند آئی. جدم قتل ہو گئے تے دفن ہو گئے وقت مزاج بدل گیا. غریب دی قبر تے چھاں بن گئی. ہاں شاباش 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 آفرین مرحبا اجرکم اللہ. چونکہ روحانیت دی لہرے بھائی جان میں پڑھن والے تو مرشد گھن کے سردار صاحب دے ہو آخری بندے تھی ہر بندہ جو عبادت چے آؤ میں عبادت تسلسل نہ توڑا. انا للہ پڑھ کے ایک گھٹ جو بھرے جانے نا ہاتھ جو جام زمین تے زہر مٹی چ ملی تے دھواں نکلیا. میں کسے بھی بزرگ دا جملہ کدی اپنا بناو کے نہیں پڑھے. اللہ درجات بلند کرے. علامہ عرفان حیدر عبدی شہید کراچی والے دے انہاں دا جملہ او پہ فرمیندے ہیں مٹی تے زہر آئی بے جان مٹی چو دھواں نکلیا. زندگی دا سامان غم میں انہاں کیا سوچو جیڑی زہر بے جان مٹی اچ اگ لا چھوڑی اس نفیس جگر دا کے حال کیتا اسی. مرحبا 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 ویر نصیبوں نے حسین دے امیر بھرا دا صدقہ. مولا جان دین جب میں کتنا انتظار کراں. میں تو آڑے حکم دی تعمیل نہیں کی تھی موسم ویک کے سادات دی حسرت ویک کے جنازہ ویک کے. مطلب موسم چوکھا خراب ہوئے تو کوئی ایک بندہ جنازے نو کنڈ چے کرے تے پاک رسول دی زخمی دی ہاتھ مل دی ٹور اتنا چاکھے اپنے تا جنازہ نہیں چھڑیں دے. 2 دن رون دے بعد پھر اتنی روحانیت پھر اتنا تیرا ماتم تے دل. ایک قدم چاہ کے آدن جس مقصد واسطے زہر دیتی ہے یہ تیرا پورا نہیں ہونا. گھبرا میں نہیں میں وہ شریفاں جنہوں اپنے قاتل دا نا دسن دی اجازت نہیں. تین کوئی کچھ نہ اکسی پر دس میرا جرم کیڑا ہی میری دھیاں نو تے اجا وین کرن دا ہی نہیں آندا. میرا قاسم شاباش آفرین مرحبا اجرکم اللہ. میرا قاسم اجے بوں چھوٹا ہے. اے 2 گلاں کر کے امام مسجد ہے مغربین دی نماز حجت خدا بنی ہاشم دی صفا نو پڑھائی. جدو نماز مغربین مک گئی جلدی پیا کردا اگے بھائی جان چکے 9 حملے امام تے ہو چکے ہیں. زمانہ دشمن آئی ہاشمی حلقے چ امام نو ویڑے تک پہنچائندے ہیں خصوصاً عباس نال ہوندا ہی. اج نماز مکی تے مالک فرمایا حکم دینا ٹر جاؤ. امام دے حکم کے اوف نہیں ہوندی. کیوں نہیں ہوندی؟ بس آکھیا حکم ہے ٹر جاؤ. ہاشمی ٹرے تے قطار شالا میں 70 سمجھا لواں ہاشمیاں دی قطار 3 سال دا ٹردا ہویا پتر نظر آیا. کوئی جو ویلا یاد آیا نا ساد ماریا نے قاسم ایک دفعہ واپس آ. 3 سال دا امیر پیو دا امیر پتر واپس آیا جولیج پا کے سر منہ چم کے تے ہولے ہولے فرمایا نے جا اپنی پاک اماں نو آکھ بابا پیا دن میں اج رات تواڈا مہمان ہو سا. ستر ہے جڑی میں آکھنی ہے تواڈے پورے دھن دے بابا جی مزاج دی پہاڑ دے مزاج دی 70 پیاز. شہزادے آکھے بابا بسم اللہ پھر میں انتظار کراں. بابا میں جاگدا رہواں کھانا کھاسو اتھوں ہنجو لڑیاں
تے متھا چم کے آدھے نہیں میرا لال میں جو کچھ کھانا آئی میں کھا چکا. تواڈی سمجھ نو سلام ہے بھائی، تواڈے سمجھن تو صدقے. شہزادہ ٹر گئے. دستور بنی ہاشم، ہاشمی نماز دے بعد قرآن پڑھ دیا. نانے دی مزار تے کھولیا نے قرآن. کچھ وقت تلاوت کرن دے بعد زہر دا اثر جگر تے ود گیا. ان قرآن بند کر کے مزار تے رکھ کے دن کوئی نصیب والا ہون آ پڑھ سیا. نانا میری حاضری قبول کریں، میری امن تے چوپ والی زندگی تواڈی امت نو پسند نہیں آئی، میں پھر زہر دیتی نے. نانا اس واری زہر اتنی سخت ہے، ہون میں بچنا کوئی نہیں. میری زندگی دی آخری رات ہے، جیڑے دکھ واسطے 2 دن تے 2 راتاں میرے ویراں میرے بزرگاں میرے مرشداں محنت کیتی ہے. او 70 پیادہ نانا میں جو ٹر ونجاں رات ڈھلی میرے سا مکن. کل چٹے دن نو حسین میرا جنازہ اتھے لے آوے قبر دی جا دے سو. شیعہ سنی مسلمانوں مزار رسول تو چھٹ گئی. پتر نو آن اللہ کے آدن لگا میں جے کوئی آمن دے ویتا. مرحبا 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 مرحبا. حوصلہ بیٹا، بڑا حوصلہ. چہرے دا ماتم ضرور کرنا مگر اجے تھوڑی دیر حوصلہ. میں بسم اللہ کرا. انجی میں تواڈی حقوقاں سننا چاہ رہا ہوں، میں تواڈی ہائے سننا چاہ رہا ہوں. کوئی ایک شیعہ خصوصاً سید تو خالی نہ رہ جاوے پھر نانے دی مزار تو اٹھ پے. میں لازمن نے گل کردا، ہر بندہ اکسی ساڈا نوکر ٹھیک کھلا دے. بابا جی بندہ عمر دے بھی کسے حصے چ ہوئے، پھر امجد صاحب بچپن ہوئے، جوانی ہوئے، بڑھاپا ہوئے، بندے تے دکھ آوے تے جڑا پہلا رشتہ یاد آندا ہے وہ ہے اماں. واہ بھائی واہ. انجی ہے بزرگ رو رو کے بیا دن پکی گل ہے. ٹھیک ہے بس زہر دا اثر مزید ودیا. نانے دا سلام کر کے لڑ کھڑان دے قدم. زخمی ماں دی مزار والے پاسے ٹر کے آئے. مزار دے قریب آ کے زمین تے بہ کے زہر نال جلدا ہویا سینہ ماں دی قبر نال لا کے آدن اماں امیر پتر نو زہر کھا گیا. بڑا حوصلہ بھائی، بڑا حوصلہ بھائی، بڑا حوصلہ بھائی. نیاز حسین اماں نفیس پتر نو ظاہر مکا چھوڑے. اماں میرے تھوڑے سا بچ گئے. اماں میری زندگی دی آخری رات ہے. اماں میں تا کدے کسے نو کچھ نہ آکھیا. اماں اللہ جانے نانے دے امتی مین کیوں مرے دن. میری منت ہے مین ویکھو تانوں جنازے دا واسطہ ہے. میں محنت پہ کردا تواڈی ہنج واسطے. اودے دروازے ال نہ ویکھو. کوئی آزادار آوے تے راہ بنا کے آون دیو. کسے دا رستہ نہ رکیا ہے متا اسے دی ہنج شام چوائی ہوئی نو منظور ہوئے. تساں اپنی عبادت کر دے رہو دروازے ال نہ ویکھو. اماں میں نانے تو قبر منگی ہے. نانے آکھے کوئی آون دیوی تاں میں اماں تواڈے کول آواں قبر مل پوسی. زخمی ماں مزار تڑپ گئی تے فرمایا جے دل آکھی تا سدھا ماں کول لگاوے. نہ ادے جاویں نہ وطن تے بہنا روا. واہ واہ. صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی. میں بابا جی پیر امجد شاہ جی میں سارے رستے سندا ہے مجلس. قریباً ہر ذاکرہ کہ تسا تھک پے ہو. نہیں یہ تھک گئے ہوندے تے گھر ستے پے ہو. تو انہوں انتظار آئی جنازے دا. تے ہون میں وقت قریب آ گیا. میں برآمدگی کراواں زیارت کرا میں بھی تے تساں بھی زیارت کرو. بس ماں دا سلام کر کے اٹھے. باقی ہاشمی ٹر گئے تے عباس راہ وچ کھڑے. اکلے جو قبراں تے ودے روندے متا کوئی دشمن موقع پا کے حملہ چ کرے. میں پارے داراں میں کھلوتا رواں. عباس نو کھڑا ویکھ کے تھوڑی دیر تے ٹرن تلیاں دے بھار. جدہ سامنے غازی نظر آیا پھر زمین تو اٹھ کے جگر سنبھال کے امام ٹرنا شروع کیتا. عباس دے قریب آ کے حسرت بھری نگاہ ڈٹھی. بھرادا نہ متھا چومیا بس بابے دی شبی دی زیارت کر کے اشارہ کیتا ٹور جا. عباس قدم اپنی حویلی ال چیندے نے. امام ال ویکھ کے آدن انشاءاللہ خیر ہوئے. اللہ جانے ماں دے زخم یاد آئے. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ.
اج اگلی ٹور نہیں دیواراں دا سہارا لیندے امام اپنے دروازے تے پہنچے عباس بابا جی اپنی حویلی چ داخل ہوئے امام اپنے دروازے تے حسن امیر مٹی تے بہ گئے اندر قاسم دی اماں بستر لا کے کدی کدی پتر نو جگا کے آدھی رات ڈھلن دے قریبے بابے آکھیا آیا جی اماں بابے حکم دیتا انتظار بی بی سار دیوار نہ لایا بھائی جان تے آنکھ لگ گئی مولا دا مدا بھی ہیں تے ازادار بھی ذرا ہاتھ تے سینہ تیار ہوئے آنکھ جو ہوئی ہے نا بند تے قاسم دی اماں ڈٹھے حسین بادشاہ دی ماں زخمی پاسے تو ہاتھ چاہی ودن نو دے سار تے ہاتھ رکھ گیا دن پتر انجی پیارے ہوندے نے جی میں تین قاسم پیارا ہے تیرا آرام نال بستر تے ستا بھی ہے میرا مٹی تے بیٹھا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ حوصلہ بیٹے حوصلہ جوانو میرا مٹی تے بیٹھا روندا ہے بس محمد دی دھی دا وین سنیا امیر قاسم دی پاک اماں بستر چھوڑیا دروازے نال غور کیتا ایر نظر آیا بندہ خدا کون ہو اچھا ہر بندہ رو بیٹھے مجمع دا اور ابھی اگلی سطر تے پھر 5 بندے ہائے کریں دانش بھائی تک کافی ہے اشارہ ہے مصائب دا دل دکھان تو مقصد ہی نہیں باو جی بی بی آکھے کون لب ہلے آواز نہ آئی شاباش پہاڑ واہ بھائی واہ کروڑ سلام کرنا کیڈا سونا روئے ہو آفرین مرحبا جرکم اللہ ویرنا لب ضرور ہلے آواز نہ ایک قدم اگے واد کیا دن تین پتہ ہو سی یہ محمد دی دھی دا دروازہ ہے اتھے پاک رسول اللہ قرآن پڑھ دین بندہ خدا دروازے تو دور ٹر جا یا 10 کونے امام پھر روئے تھوڑا اور قریب آگے آدن جواب دے سو یا میں عباس بلاوا لفظ عباس آیا دروازے دا سہارا لے کے اٹھ کے آدن اچھا نہ بول متے میریاں دھیاں جاگن میں حسنا لفظ حسن آیا جس بندے دے مذہب چ ماتم واجب ہے او تیاری کرے دوڑ کے بی بی ہاتھا پکڑیا جدا ہاتھ نال ہاتھ لگا تا دن سردار تو ان شدت دا بخار ہے امام فرمایا بخار نہیں من زہر مل گئی ہے سہارا اللہ مان ہاتھ پکڑو ہاتھ پکڑو ہاتھ پکڑو ہاتھ پکڑو ہاتھ پکڑو اجے نہیں بھائی جنازہ آ جاوے نوا خان سیدزادے آ جاویں پھر جیوں دلے مخدوم صاحب بندے ماتم کر دے رہیں من زہر کھا گئی سہارا دے کے بستر تے کدی دائیں کروٹ کدی بائیں کروٹ باجی سردار صاحب تڑپ دے امام حسن تے ایک کی زبان تے لفظ ہائے اماں زہر کھا گئی ناراض نہ ہونا اس ماحول جتنا نہیں پڑھنا چاہیے جتنا پڑھ لیا مگر انہاں ہنجوں دے پیارے قاسم دی ماں میرا پتر چاہ میرے سینے تے لٹا اولاد ہوندے سینے دا سکون ستے 3 سال دے شہزادے نو ماں امام دے سینے تے سمایا اکھاں بند تے امیر قاسم ہاتھ ودایا اماں تو ان پتہ ہے نا میں امیر بابے دا امیر پتر ہاں جی قاسم تسا آپ بھی امیر تہاڈا بابا بھی امیر اماں وت کیسے گرم بستر تے لٹایا نے اماں میں نیند نہیں آندی بی بی آدھے اکھیں کھول تے غور نال ویکھ بستر نہیں ہے پیو دا سینہ تے ہے اج دی رات واہ بھائی واہ اج دے بعد سینہ شاباش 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 نماز شب دا بابا جی ویلا قریب ہویا راضی تا ہونا بھائی جان سال دی حسرت پوری ہوئی ہنجالی ماتم جانے تے امیر امام دی غریبی تے رومن واسطے شام چوائی سین جانے نماز شب دا وقت قریب ہویا قاسم دی ماں تہجد دا وقت قریبے میری نمازن بہن جاگ دی ہو سی ہون میری بہن نو بلا برکا سار تے رکھ کے 2-3 قدم بی بی چلے ہو سن یا 3 سال دے پتر برکا نہ پیا اماں ذرا میرے بابے دی حالت ویکھ بی بی جے پیچھا ڈٹھا ہے تو امام تڑپ دے پہ اماں نہ میں سنبھال سکدا نہ میں پانی دے سکدا اماں تساں بابے نو پانی پلاؤ پھپھیاں نو میں دساواں قاسم کے ونج آکھسیں اماں میں کدی اگے جنازیاں دیاں اطلاعاں دتیاں
اما میرا حال ایسا بناؤ چا جڑا بندہ جنازے دے انتظار وچ 2 دہاڑے بیٹھا رہا ہے او تیاری کرے. اما میری حالت ایسی بناؤ چا جو میریاں پھپھیاں نو پوچھنا نہ پوے. امام دی مسند دے نال مٹی تے بہا کے بی بی پتر دا گریبان چا کیتا. دوویں آستینہ اے عرب وچ یتیماں دی نشانی ہوندی آئی جڑا بے وارث یتیم ہویا او ماتمی عزاداروں انج اٹھے کہ آستینہ ویڑے دی مٹی چا کے پتر دے سارے چ پائی. زمین کمبی تے حسن فرمایا میرے جیندیاں یتیم پئی بنے دی ہیں. مولا تواڈیاں بہناں حالت ویکھ کے آپ پہ سمجھ ویسن کردا ہوں ماتم آپ پہ سمجھ ویسن جو کیوں آئے. 2-4 قدم شہزادہ ٹرے تے امام حسن فرمایا دروازے تے رک ونجے انتظار کرے آواز نہ آندی پئی ہوے اچا نہ بولے. میری بہن نو نہ جگاویں اونوں شام تائیں حسین دے قاتلاں بہوں جگا وڑائے. او دے جاگن دے موسم اجا دورن ماتم دی تیاری. بھائی جان 28 چند رات سخت اندھیرا 3 سال دا شہزادہ ڈھیر ساری گلیاں دا فاصلہ حیدر کرار تے جعفر تیار دی حویلی تائیں. شہزادہ دوڑ دے دروازے تے آئے اندروں آواز کوئی نہ آئی. دروازے نال پیشانی لا کے ہولے ہولے بیٹھے آدن جاگو آ ہاتھ ملدیاں راسو جاگو ہاں باقی زندگی افسوس کر دیا راسو بھیرا دا آخری ٹائم نے. دوجی گال ہولے جائی امیر قاسم کی تی علی دی تھی وضو دی تیاری پہ کر دیاں. ہولے ہولے آدن اما فضا ایک باری وضو والا برتن زمین تے رکھ کے ویکھ میرے دروازے تے کون ہے. علی دی تھی تیرے ویران دے ہوندے عباس دی زندگی اج کہندی جرت ادھی رات لے تیرے دروازے تائیں آوے. فرمایا پرایا کوئی آ نہیں سکدا متے کوئی میرا اپنا میرے اجڑن دی خبر گے نہ آیا ہوئے. میں ہونے خواب ڈٹھا ہے نانے دا تاج لتھا ہویا اما پاسے تو ہاتھ چائی ودی بابے دے سارے جو خون لڑدا تے میں نہ آدین جاگ سمن دے موسم موک گئے. اللہ مانا اللہ مانا اللہ مانا آفرین مرحبا جرکم اللہ. مرحبا بھائی مرحبا بھائی مرحبا. مطمئنو تو وین دے قریب آما روک ازادار رو کے مطمئن ہوندہ ہے. کیوں بابا جی کرن قریب فضا دوڑے دروازے آلے پاسے انجھے تھوڑے فاصلے تو بی بی نگاہ کی تھی گریبان چاک استینہ الٹیاں سارج خاک اندھیرا ہے نا. دوسرا 21 رمضان دے بعد امیر المومنین دی شہادت دے بعد بی بی اپنے ذمہ کام لے آئی. بابا جیڑا تسی یتیم پال دے ہو نا تو اڑے بعد عرب دے یتیم میں پلے سا. پھر صبح دی نماز ویلے بہت سارے عرب دے یتیم آندے ہیں آلیہ عطا کر دیں. فضا سمجھے کوئی عرب دے یتیم ہے انہیں 2-3 قدم دروازے تو پیچھے روک کے آدھی یتیم ٹھیک دروازے تے آئیں بس تھوڑا جے جلدی آئیں. میری سین نماز شب دی تیاری پہ کر دیں. نماز دے بعد تین اتنا عطا کر سن تینو کسے تو منگن دی لوڑ نارا سی. گال مکی فضا دی تے امیر دا امیر پتر اٹھ کے آدھے دادی سنیان میں قاسمہ. لفظ قاسم آیا ہون جواب نہیں دیتا دوڑ کے آئی علی دی تھی اور آلیہ مسلح چھوڑ ذرا بھتیجے دا حال ویک. فضا دا ہاتھ نب کے آلیہ ٹرے دروازے تے قاسم ڈٹھا ہاں اللہ کے آدن قاسم اے حال. اما اے حال کہندے ہوندے یتیمہ دے رو گیا دے وقت انجے سمجھو میں بھی یتیمہ. امیر برانو زہر مل گا اللہ مان اللہ مان. کرو ماتم نہیں زندگی دا پتا اگلے سال پوام جے 200 رومنا ہے جیسے ہومنا ہے ہاتھ تیار ہوئے بھائی ہاتھ تیار ہون نہ روکنا. جی میں جیدہ دل لے انجے ماتم کرن انجے بھتیجہ مٹکندے نال ہاں نال سنبھال کے آلیہ دوڑ کے چھوٹی بہن دے دروازے تھی آئے تے ہولے ہولے فرمایا باہرہ برکا پا نماز قتل ہو گیا. اللہ مان بھائی اللہ مان بھائی اللہ مان بھائی. شاباش میری قوم دے غیرت مند جوان. او ایڈے چھوٹے چھوٹے بچے جڑے رشتہ داراں دے جنازے ہیں تے گلیاں چ کھیڈ دے ودے ہوندن. پاک مخدوماں دیاں 2 دھیاں بتریجے نو چاہ کے اکٹھا وین کیتا ہے ہائے ساڈا امیر بھرا جنہاں اچا قرآن کدے نہیں پڑھیا اچا رنیاں تے عباس تہجد دا مصلی چھوڑیا. بے نیام تلوار چاہ کے بغیر نہ لین دے دوڑے نہ اپنے آپ نو آدن لگ دے کسے حملہ کیتا ہے. میرے جیندیاں رسول دا پتر مارے گئے جو علی دیاں دھیاں وین پیاں کر دیاں. غازی روایت کر دیں تقدیر میں گزارے ہے حسین دی حویلی چوں میں ڈٹھا ہے پاگ لتھی ہوئی ہے کمر تے ہاتھ رکھ کے ودے آدن میری کمر ترٹ گئی.
میرا جوان ویر پیا نکڑ دے کوئی ہاتھ نب کے میں نہ حسن دے گھر پہنچا واہ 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 مائک کھولیں بھائی کو ٹھیک ہے ساؤنڈ ہاؤس 2 منٹ حوصلہ میرا پتر 2 منٹ حوصلہ تھوڑے چہرے زخمی ہو گئے انجی رویندہ جنازے تے مگر میں ہاتھ بدی کھلا 2 منٹ حوصلہ مطلب اجازت ہے بابا عمرے برداشت پہلے نہیں پہ کر دے تے اوکھا مصائب میں ہون پڑھنے ادوں حسین دا ہاتھ نپ کے غازی ٹرے ادوں علی دیاں دھیاں بھرا دی حویلی چاہیاں تے پہلی الٹی خون دی آئی بابا جی صرف خون نہیں جگر دے ٹکڑے نال آئے تھالج قاسم دی ماں جھلے تے آلیہ وین کی تاؤ میرا کسے نو کھوجنا آکھنا لا بھرا بہن دے رومن دی آواز کنہ تے آئی ٹکڑے انو پاسے کر کے آدن جلدی لکا میری بہن نہ بیکھے اجا قاسم دی ماں ٹکڑیاں تے رومال پہ دیں دیاں یا حجرے چاہ کے ہاتھ ناپ کے آدن لکا نہیں جڑے باقی آئے میں آپ چلے ساں یا حسین یا حسین ہائے حسن ہائے امیر ہائے علی دیاں دھیاں تواڈا مقدر ختم صرف 2 وین کرداں قریب آ گیا میری سوچ نہیں کیڑے ویلے زہر ملی آئی آلیہ بہن کل مغرب دی اذان ویلے وہ تو سے ویلے چا بلوائیں توڑے ایک رات ماں بن کے تیرا سار جھولی اجپا بما پھر حسین اندر آئے مرحوم بابا لفظہ دیں مظلوم تے مسموم گل لگ گئے میں صدقے ہو جاؤں محمد دی مور تے رل کے باونا لے آج جدا پائے ہوندن گل لگ کے دوہاں ویران وین شروع کیتے تے وقت تھوڑی دیر بعد امام فرمایا حسین اے دستار امامت سنبھال میرے یتیماں دی پارت ہوئی امام تویں علی دیاں دیاں دا محافظ تے زامن تویں میرا ویر اللہ دے حوالے تے وقت حجرے چویک کے آدن سارے بہناں بھرات آئے ہو تے میرا عباس سارا دن انتظار کیتا ہے جنازے دا ٹائم ہو سی تے میں ماتم کرے سا غازی کیوں نہیں آئے اس ویلے حسین آدن تواڈی حویلی تائیں میرے نال آئے جدا پتہ لگا سنا زہر ملی ہے پگڑی میرے پیران تے رکھ دائے تے ہاتھ بان بان کے میرے کولو تواڈے قاتل دا نام پوچھ دائے میں تسلیاں دینا عباس دا جوش ود ہے میں نہ دے ماں دا واسطہ ہی 10 برانو زہر کہیں دیتیا صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی میں حوصلہ دینا عباس دا جوش ودائے حسن آدن غازی نو بلاؤ حسین آدن میں لوڑو سی ساد میں مرے سا آج تواڈا ویلیا بلاؤ چاہ اسے لے حسن امام آدن بینی دمان ایک واری اندیرا کوئی جواب نہیں آیا رومن دی آواز آئیے واتا دن بابے دی شکل آلا میں لازے دا مہمانا مرحبا کچھ ناک بھائی تو چھوڑ دے جی میں دل کریں دا کسے دا ماتم کرے تو ساتھ بندے دی مکاؤنے خلال نہ پا بیٹا میں ہاتھ بندہ ذرا 2 منٹ روت سہی بگر رو حوصلے نال ہاتھ سنبھال کے ماتم کرنا مارو بہنا گئی ہوں دیاں جنہ ایڈا امیر بھرا مقدہ ڈٹھا بہنی دمان میں لازے دا مہمانا من بابے دی شکل وکھا ایک واری اندرا بس آکھن دی دیر آئی غازی اندر آمن تو پہلے اچھا رنین دروازے نال بہ بھی گیا ہے تے اتنے تھوڑی او درد بہرو تے عباس کی تھی فریاد ممنون ہمیں جو نوکر کوں وہ تو سنول ول کی تے یاد مجبوری ہے میرے پیرانو لگ گئے زنجی رہ یاد آدھے کیویں اندر آوا جو بھین تواڈی وہ بیٹھی رون دیے بعد پانی پیواو انہاں جوان جیندہ نصیب ہوئے حوصلہ بھائی انہاں نے حوصلہ دیو بابا جی بھجی آئے پانی جوان ہے تے سونا جوان ہے شاءاللہ ماں پیو نو نصیب ہوئے بڑا حوصلہ
بھائی جان روایتاں پڑھیے نا جو کیڑا بندہ برداشت کر کے ٹر ویسی بس میں روایت تے ادب دا غلاف دے کے سردار صاحب میں نتیجہ پڑھن لگا اندر آئے عباس سراندی حسین پواندی عباس سار حسین دی جھولی اچ پیر عباس دی جھولی اچ بابا جی لفظ آدھے ہوندے ہیں میرے مرحوم والد بابا جی میں امام بارگاہ وچ زلزلے آندے ڈٹھیر او آدھے ہوندے ہیں نا جا حسین چمدے بیٹھے آن یا بھرا دی جھولی اچ بھرا مر گیا یا سیدہ الاجل یا منتقم بس ایک آخری وین رہ گیا ایک آخری وین رہ گیا پھر پیادن موسم دوسرا ڈٹھے شالہ حسین دی زخمی مات واتے راضی ہوئے شالہ امیر امام دی خالی ولی مات وان کہیں دا محتاج نہ کرے بس مک دیئے مجلس ہوندیے برامدگی پھر کرو ماتم ساہ مکے امام نو غسل امام دیتا کفن براواں پوایا تے بہنا راج رنیا جنازہ بابا جی وہڑے چریا بہنا روندیاں رہیاں جنازہ اٹھیا بہنا نال ٹریاں دروازے تائیں بہنا دی حد آئی تے دروازہ کھلدائی مسجد نبوی ہے اے او دروازہ ہے اسے دروازے چون بابا جی اما شبیر دی حق منگن گئے اسے دروازے چوں حسن امیر دا جنازہ مسجد آیا اسے دروازے چوں دھیاں علی دیاں 28 رجب ٹریاں بس کیو جے دکھی دروازہ آئی جے ماں ولی تا وہ بھی زخمی جے جنازہ والے آتا وہ بھی زخمی شاباش آفرین مرحبا جرکم اللہ جے بہنا ولیاں تا وہ بھی زخمی شالہ تو اڈا بھلا ہوئے جنازہ جب مسجد دے سے نچایا یا خچر تے سوار ایک عورت دروازے چاہ کے آکھے کیوں لے آئے ہو حسین دن میرے ویر دی وصیت آئی میں بھرا دفناونا ہے آدھیے واپس لے جاؤ اتھے دفن دی اجازت نہیں فرمایا روزہ بھی ساڑھے نانے دا ہے دفن بھی آسان نہ کریے اجا دوجی گل حسین نہیں کیتی یا اس عورت اشارہ کیتا ہائے اتنی کریں جو کم از کم نال والا بندہ گواہ بنے بھائی جانی دی انگلی دے اشارے نال ایک مکان دی چھت تیر آیا تیر حسین نو نہیں لگا محمد حنفیہ نو نہیں لگا عباس نو نہیں لگا فراٹے بردو یا تیر جنازے دے سجے پہلوے جا لگا ہائے امیر امام آئے حسان اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر بچہ تینی سے جنازے دا واسطہ ہے ذرا اگلا 10 منٹ میرے بدے ہاتھ وکھے جدا جنازہ پاک آونجے پھر جیوں دل ماتم کرنا حق تے بندائی میں اتھے ٹور جاندہ مگر اجے گال مکمل نہیں ہوئی کیوں بیٹھے چیخا مار کے روندے ہیں او ماتمی آزاد آ رہا ہوں اسے ایک اشارہ کیتا غازی آدن محمد حنفیہ تو ڈال بن میں گھروں تلوار لے آما اینا دے سامنے اینا دی ماں زخمی ہوئی آئی تے اے چوپ کر گیا بس محمد حنفیہ دوڑنا شروع کیتا ہے عباس دوڑ کے دیوار عبور کی تھی جس گھر چون شالا اللہ کہنو نہ وکھاوے اگر کسے ویکھے تو گواہی دے جتھے جوان بھرا جنازہ ٹرے بہنا دا حال کے ہوندا ہے مٹی تے بے کے ایک دوجے نو گل لا کے اچھے بین کر دیاں دھیاں لی دیاں روندیاں بیٹھیاں عباس دوڑ دے ہوئے کولوں گزرے تے تلوار چاہ کے دوبارہ واپس جدا غازی تلوار چاہ کے ٹرے نا آلیہ سین چھوٹی بہن نو آگیا قرآن لے آثار تے رکھیے دعا منگیے شالا خیر ہوئے اما کھیائی جدا حسن ٹرے کفن دو بنے ہوئے او گال پوری پیون دیئے علمان الحفیظ بابا جی ختم میرے حصے دی نماز ہاں بھائی ہاتھ تیارن بیٹے کرسو جنازے دا اٹھ کے استقبال تے ماتم عباس مسجد جا کے آکھیا اللہ اکبر بین تکبیر سنی تے زمین چھوڑ دیتی آدھے نمہ فضا وانج ہاں بھائی تیارو ہائے کرن واسطے وانج میرے حسین نواک جنازہ گھر لے آوے نہیں تا میں مسجد پہ آندیاں ادھوں فضا ٹوری ادھوں عباس پہنچے غازی دے آندے ہیں تائیں 70 تیر جنازے چ لگ گیا
مسجد خون بدل لڑدا آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی مرحبا یقیناً سیدزادہ ہو سی بابا جی انہوں پیار نال بٹھاؤ انہاں دا گھر دا نقصان ہے نا بابا جی جتھے آگ جلے جگہ ہی ہوئی جلدی ہے جتنا درد ہوندا ہے اتنا رشتہ ہوندا ہے اب معاف کرنا بھائی جان آخری روایت ختم راضی رونا میرے بدے ہاتھ ویکھنا انہوں ایک منٹ بابا جی جوان نو سنبھالو تے میں آخری 17 کھاں لڑدا خون ڈٹھا عباس ٹورے نال جنازے دے بلکہ میں آج تیسری مجلس ہے لفظ ان کر کے پیادا مسجد گیا ایک جنازہ تے ولے 2 جنازے یہ سمجھ لو تا پہاڑ دے مزاج دی سطرے ایک تابوت چ ولیا او حسن دا جنازہ دوجا پیراں تے ٹر کے ولیا او عباس دا جنازہ اپنے آپ نو ودا دے میرے آون دا میرے سردار نو کیڑا فائدہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا 70 مصائب دی بابا جی پڑھ گئے ختم ہو گئی بابا جی اتھائی مجلس پوری ہو گئی اے پہلا جنازہ ہے جیڑا قبرستان چوں گھر والا آیا پھر پیادا اے پہلا جنازہ ہے جیڑا قبرستان چوں بلکہ انجنا کھاں کفن در رنگ تبدیل کر کے گھر والا آیا جنازہ سامنے آیا علی دی دھی پہلا تیر کڈن دا ارادہ پہ کریں دیان یا ماتمیوں اچانک پواندیوں وین آیا آج قاسم جوان ہویا آفرین بھائی جڑا بند پیا پڑھتا ہے تے جنازہ برآمد ہو جاوے آج تیرا قاسم جوان ہویا قاسم دی یتیمی تے کمسنی دا وین سنیا بی بی تیر چھوڑ دیتا تے وہڑے چ اٹھ پئے آلیا سجے بھی نگاہ کی تھی کھبے بھی نگاہ کی تھی غازی دی ماں دن کہن پہ وے دیو علی دی دی جلال چا دن وے دی پیاں جے کو کر کے محنت اج توڑی رہی ناز دینا